کیوں جی انہاں نوں کی پتہ ہے حکمران نوں؟ ہاں جی حضور دی سیرت پڑھی ہوندی تے انہاں نوں پتہ ہوندا کہ پانی صاف قوم نوں دینا ہے، سڑکاں انج بنا کے دینیاں، انج لاہور شہر دا لیول اے رکھنا ہے۔ دیکھو جی بادشاہی مسجد قیامت تک جتنی مرضی اونچیاں روڈاں بنن، بادشاہی مسجد نوں کوئی کھیڑن دی لوڑ ہے؟ اینوں کہندے نے انجینئرنگ، اینوں کہندے نے قوم دی فلاح اور بہبود، اینوں کہندے نے قوم دی خیر خائی۔ اے کیڑی قوم دی خیر خائی؟ ایک سال ایک سڑک بنی، دوسرے سال پھر کھڑے ہو گئے، او جی اج فلانا پیپ رہ گئے سی، اور سڑک پٹ کے انہیں پری ماری، پھر جناب اتنے انہیں جناب اور پینچر لایا، ایک پینچر لا، پھر دوسرے دن ایک اور محکمہ آ گیا، وہ کہنے لگا ساڑھے پیپ رہ گئے۔ ایک کوئی تواڈے حکومتان نہ حکومت اے وے جڑی جناب سلطان اورنگزیب عالمگیر دی مسجد ویکھو، ہاں جی نہ وہ چوندی ہے اتنی کھلی، ہاں جی کیوں جناب اتنی سیڑھیاں ویکھو، ایتے مسجد تو نکلن لگے ساڑھے دروازے کتنے، کوئی جناب جتی نو رو رہا ہوندا، کوئی فلانی شے نو رو رہا ہوندا، کوئی جتی پان والی جگہ نو رو رہا ہوندا۔ اس نو کہندے نے انجینئرنگ، اینو کہندے نے غیرت، اینو کہندے نے ایمان، اینو کہندے نے قوم دے جڑا معمار کہ انہاں قوم دی اصلاح کیتی۔ اے کیڑی اصلاح؟ ایک شیر شاہ سوری دی جی ٹی روڈ ہے، کیوں جی اے جی ٹی روڈ شیر شاہ سوری جرنیلی سڑک انہیں بڑھائی شیر شاہ سوری نے، کوئی جناب اتنے ٹرک گھی نہیں، ٹرک بھی نہیں کر رہا ہونا، ٹریلے بھی کوئی نہیں کر رہا ہوندے، کوئی فیل نہیں ہویا ہوندا، انہیں بھی تاخر جرنیلی سڑک بنائی، انہیں بھی موٹر وے بنائی، کلر کار تے سارے ٹرک فیل ہوئے ہوندے، گھی کر دیا، کوئی اتھے فیل ہویا، کوئی اتھے فیل ہویا کھڑا۔ اے کی تواڈی انجینئرنگ ہے؟ ہاں جی صدیاں پہلے شیر شاہ سوری کیوں جی سڑک بنائی؟ ہاں تے تساں جا کے کیڑے پہاڑاں وچوں کڈی سڑک کہ جتھے جا کے سارے دے ٹریلے بھی فیل تے جناب او بیچارے سارے دے ادھے اٹھتے ٹرک فیل کھڑے ہوندے۔ میں ویکھ کے تے ہسدا انہاں نوں جایا کہنا کی ترقی کیتی، یہ خود بدماش سن، گھنڈے سن، انہاں تے پیسہ کھانا سی۔ شیر شاہ سوری تے فقیر سی، ہاں جی سمجھ آئی بات، حضور دی امت دا خیر خواہ سی، اور قیامت تک وہ جی سڑک کسے نہیں بنانی جڑی شیر شاہ سوری بنا کے چلا گیا۔ تے خالی شیر شاہ سوری سڑکاں نہیں بنائیاں، قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں۔